مراد پوری ہو جاوے گی نہ بھر سکی ہے نہ بھر سکے گا نہ بھر سکی ہے نہ بھر سکے گا مثال تیری رسول اللہ صلی اللہ علیہ وسلم صحابہ کرام نال تشریف لے آ رہے ہیں اسوہ حسنہ ایک جگہ تے پڑھاؤ کیتا کیوں میلاد کر دیا سرکار دی زندگی دے حیات طیبہ دے پہلووں تے نظر پائیے مٹھیاں مٹھیاں گلاں سنائیے سرکار دے جڑے کردار سرکار دے جڑے افکار سرکار دے جڑے پیار لوکاں نو پہنچائیے لوکاں تک گلاں پہنچا کے دسیے او لوگو پانی دے کول چل کے جانا پہنا ہے سنیو پیاس تاں بجھ دیئے پرانا دور ہوندہ سی تے ماما چکی پیستی ہوندیاں سن تے وچکار ایک لوہے دی چھوٹی جی کلی ہوندی سی تو سکے کیا پتہ ہے بابا بڑھیاں کو لو پوچھو تے جڑے دانے اس کلی دے نیڑے نیڑے رہندے سی نا او پیسن تو آٹا ہون تو بچ جاندے سی جڑے انج دور ہوندے جاندے سن آٹا بن جاندے سن سرکار دے تے خدا دے نیڑے رویں گا حالات دیاں خرابیاں تو بچ جائیں گا جویں جویں دور ہوندا جاویں گا آٹا بن جائیں گا پانی ہوئے بہت سنٹر وچ پتھر سٹو آج بھی پانی کھڑا ہوئے تالاب وچ سنٹر وچ پتھر سٹو لہراں بنن گیاں کنارے تک پہنچ جان گی لہراں بنن گیاں کنارے تک پہنچ جان گی کی سیسے کچھ سمجھ نہیں آئے گی بس پتھر سنٹر وچ سٹ لہراں ادھر بھی جا رہی ہیں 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 میرے بھائی نیکی دا آغاز گھر وچوں کر تاکہ تیری لہرہ چار دانگے آدم پھیل یاد رکھ نیکی دا آغاز کریں گا لہرہ نیکی دیاں پھیلن گیاں برائی دا آغاز کریں گا لہرہ برائی دیاں پھیلن گیاں او برائی کرتا رہے گا تیرا حصہ بھی تھنو ملے گا تے جو تو نیکی دا آغاز کریں گا امن او کرے گا قیامت تک تیرا حصہ تھنو ملتا رہے گا نہ برسکی ہے نہ برسکے گا نہ برسکی ہے نہ برسکے گا مثال تیری جواب تیرا تو شاہ خوبا تو جان جانا تو شاہ خوبا تو جان جانا ہے چہرہ کتاب تیرا رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی زندگی دا پہلو آپ سرکار تشریف لے جا رہے ہیں ایک مقام ہے زرقانی بولو سبحان اللہ گل جڑی کہنی سی میں زمانہ کہہ گیا حضرت حضور نبی کریم صلی اللہ علیہ وسلم نے پڑھاؤ کیتا کوئی لکڑیاں توڑن لگ پیا کوئی اگ جلان لگ پیا کوئی آٹا گنن لگ پیا کوئی صحابہ کرام دا غلام صحابی سرکار دا غلام اٹھن پانی لان لگ پیا کوئی برتن وچ پانی بھر کے لان لگ پیا کوئی سالن بنان لگ پیا کوئی کی کرن لگ پیا کوئی کی رحمت عالم نور مجسم صاحب الاولاد صلی اللہ علیہ وسلم لکھ دے رہے میرے غلام کم کر رہے ہیں میرے صحابہ کم کر رہے ہیں تھوڑی جی دیر ہوئی ہو سنیو انج آرام نال پتہ ہی کسی نو نہ لگن دیتا تے سرکار وچ نکل گئے
جا کے چلے گئے صحابہ کرام نے کھانا تیار کیتا بڑی ذمہ داری نال کھانا تیار ہو گیا سارے دے کم مکمل ہو گئے شام ہوئی ویکھیا سرکار دو عالم نظر نہیں آئے سارے صحابہ پشیمان ہو گئے سارے صحابہ پریشان ہو گئے سارے آقا کریم کدھر تشریف لے گئے نے جمیل غور نال ویکھیا او دورو ودوہا دیا زلفاں پیاں چمک دیا نے ودوہا دا مکھڑا پیا چمک کرائے واللیل دیا زلفاں پیاں چمک دیا ویکھیا سرکار نے لوگاں نے ویکھیا سرکار آ رہے نے سرکار دے سر مبارک تے لکڑیاں دا گٹھا صحابہ دوڑ دے آگے چلے گئے کملی والے اسی غلام جو حاضر ہیں آپ کیوں تشریف لے گئے ہو آپ کیوں چلے گئے ہو سرکار دو عالم نے مسکرا کے فرمایا میرے پیارو میرے صحابہ ہر کوئی اپنے کام وچ لگے ہویا سی کوئی بھی ویلا نہیں سی بیٹھے آیا میں نے بھی فیصلہ کیتا ہے لکڑیاں تسا جلاؤ گے جنگل وچوں کٹ کے میں لے آواں گا اسی آج ہاتھ نال کم نہیں کر دے جس دار پہ نازا تھی یہ دنیا اب ہم وہ زمانہ بھول گئے اور خود ہوش میں آنا بھول گئے انہوں پتہ لگے نماز کتنی سونے دیاں دعویٰ جمع ہون نال بڑی ہے صبح دی نماز حضرت آدم علیہ السلام نے پڑھی اچھی نہ آکھیو اللہ نے او ادا سنبھال لئی کدھا واسطے ساڑھے واسطے ظہر دی نماز حضرت داؤد علیہ نبینا علیہ السلام نے پڑھی کڑاکہ کڑ نہ سنی میں روایتی تقریر ذرا نہیں کرنا چاہتا میں تیرے نالج وچ اضافہ کرنا چاہنا تینوں پکیاں گلاں دس کے تینوں ماحول دے اندر لے جانا چاہنا صبح دی نماز دا حضرت آدم علیہ السلام نے پڑھی اللہ نے تحفہ امت مصطفیٰ تک پہنچایا میرے آدم دیاں اداواں نے عمل کرو گے آدم بھی خوش ہو جاوے گا رب بھی خوش ہو جاوے گا ظہر دی نماز حضرت داؤد علیہ نبی علیہ السلام نے پڑھی عصر دی نماز حضرت سلیمان علیہ السلام نے پڑھی مغرب دی نماز حضرت یعقوب علیہ نبی علیہ السلام نے پڑھی عشاء دی نماز حضرت یونس علیہ السلام نے پڑھی انہاں سونیاں دیاں دعوانوں مجتمع کر کے پکا کر کے گفٹ بڑھا کے اللہ پاک نے محمد مصطفیٰ دے غلامانوں عطا فرما دیتا سرکار نے خود عمل کر کے کتنا عمل فرمایا میرے رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم عصر دی نماز پڑھائی اٹھ کے جلدی اندر تشریف لے گئے صحابہ کرام نے عرض کی تھی سونیا کیوں جلدی تشریف لے گئے سنیو پر جا تو گردو نوات روان والے ہو سرکار نے فرمایا میرے گھر دے اندر سونے دی ڈلی پئی ہوئی سی میں نہیں سچاؤں انہوں رات میرے گھر دے اندر گزر جائے میں نماز تو فوراً بعد چلا گیا تاکہ مستحق لوگوں نے پہنچا دے اپنے دی زمین تے قبضہ غریباں دے زمین ہتھے کس غلامی مصطفیٰ میں موت بھی قبول ہے جانے ہور گلہ ہور نعرے ہور عمل ہور پیڑا ہور پھکیاں ہور اگر غلام مصطفیٰ بننا چاہنے اگر
اگر سچا رسول اللہ دا غلام بننا چاہنا ہے پھر تینوں لکڑاں بھی ہاتھ نال کٹنیاں پین گئیاں، پھر تینوں غریباں دا خیال بھی کرنا پوے گا، تو لکھاں روپے میلاد تے لا دے تینوں گھر دے پڑوس تے اس بیوہ دا خیال کرنا پوے گا، اس یتیم بچیاں دا خیال کرنا پوے گا، اور مدرسے قال اللہ وقال الرسول دی صدا بلند کرنے والے دا خیال کرنا پوے گا۔ حضور نبی کریم صلی اللہ علیہ وسلم جامع المعجزات کری جا صاحب سینئر انتے تھک گئے انتے اشارہ بھی کر رہے ہیں، اور تو اڈا نام لما تو تسی پتہ نہیں اشارہ کو نہیں کیتا، اے تو انہوں سارا دین لگا جی جی بالکل استادہ جا خدتا رہوں جان چھاڑ۔ حضور دا میلاد کیوں کرنے ہیں؟ سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم نے ساڑھے واسطے کی کچھ کیتا، میں تو انہوں عرض کیتا۔ جامع المعجزات علامہ رحاوی رحمت اللہ تعالی